حاضر قبول فرما۔ یہ امام پاک اے شہیدان کربلا ساڈے حق قبول فرما۔ یا رب العالمین اپنے پیاراں دے صدقے ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا رب العالمین اج دا اے شہیدان کربلا دا دن بابرکت دن ساڈے ساراں دے حال دے رحم فرما۔ ظاہر باطن تکلیفاں ساڈے دلاں نوں اپنی محبت معرفت لکھا دے نال منور فرما۔ عالم اسلام دے کرم و رحم فرما۔ اساں سارے دے حال دے کرم فرما۔ صدقہ اپنے حبیب دا، اس دی آل اولاد دا صدقہ، اپنے پیاروں دا صدقہ، خلفائے راشدین دا صدقہ۔ آج 11ویں شریف ہے پیران پیر دستگیر محبوب سبحانی شیخ سید عبد القادر جیلانی الحسنی والحسینی دی بارگاہ چی عقیدہ عقیدتاں پیش کرنے ہیں میرے حضور قبول و منظور فرما۔ آپ دے خادم ہیں، آپ دے غلام ہیں، سلسلہ قادری کی نسبت پینتن پاک دے غلام حضور دے تمام اصحاب، تمام عزیز و اقارب، تمام قرب و جوار میرے حضور دے در دے رہن والے کتیاں دے بھی اسی کتے دے غلام ہیں۔ میرا حضور ساڑی حاضری قبول فرماؤ، ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرماؤ۔ میرے پیر دا پھان قیامت تک آباد و شہادت ہے۔ اتنے لنگر جاری رہے، قرآن دی تعلیم، ذکر و فکر، عبادت، تیرے نام شمع روشن رہے۔ جو میرے پیر نے یہ پودا لایا ہے اس جنگل دے کہ قیامت تک منگل بنیا رہے، آباد تے شاد رہے۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ یا رب العالمین میرے پیر دی جتنی آل اولاد ہے انہاں سارے تے کرم تے رحم تے برکت، سب دی حفاظت فرما، ان چیتیاں تو بچائیں، سب دے تے کرم تے رحم فرمائیں، صراط مستقیم دے تے چلائیں۔ جتنے پیر بھائی جو نسبت رکھ دیں اس آستانے دے نال، خانقاہ دے نال، سب دے تے اپنی رحمت تے کرم فرمائیں۔ جتنے مرحومین ہیں سب دی مغفرت فرمائیں۔ اللہم ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان، اللہم اعز الاسلام والمسلمین، اللہم اغفر المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات، اللہم انک عفو کریم تحب العفو فاعف عنا یا غفور، اللہم ارزقنا حبک وحب حبیبک الکریم۔ اللہ اکبر کبیرہ، الحمدللہ کثیرہ، سبحان اللہ بکرۃ واصیلہ، رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبی ورسولا، اللہم انی ارا ذکرک و شکرک و حسن عبادتک۔ یا اللہ یا رحمان یا رحیم، یا اللہ یا رحمان یا رحیم، اللہم انی اسألک الجنہ، اللہم اجرنی من النار یا مجیر، اللہم انی اسألک علما نافعا رزقا طیبا عملا متقبلا، اللہم انی اسألک، اللہم انی اعوذ بک من الشقاق والنفاق وسوء الاخلاق، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی، رب ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا نصیرا۔ یا رب العالمین ساڈی حاضری شہیدان کربلا اپنی خدمت دے غلاماں دی حاضری قبول و منظور فرمائے۔ ساڈے حال دے رحم، اپنی محبت نصیب فرماؤ، اپنی غلامی نصیب فرماؤ۔ الہی بحق بنی فاطمہ کہ برقول ایمان کنی خاتمہ، اگر دعوتم رد کنی ور قبول، منو دست دامان آل رسول، منو دست دامان آل رسول، بنام متولی شیر محمد شاہ سردار بحق گل محمد، کرم کن بر کرم یا اللہ، صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ و نور عرشہ و زینت فرشہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم